لے شوق سے نام صحابہ کا، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا۔ حضرات، آج کا یہ عظیم الشان فقید المثال سالانہ پیغام صحابہ جو کہ الحمدللہ شروع ہو رہے ہیں، اور اس کا میں آغاز تلاوت قرآن مجید فرقان حمید کو کرنا چاہنا۔ تواڈے سامنے تلاوت واسطے تشریف لے کے آتے نے محمد ثقلین بن عبد الرؤف ملی آف مسقط۔ عمر بھر کی ریاضت کا لہو لگتا ہے، عمر بھر کی ریاضت کا لہو لگتا ہے، اتنا آسان نہیں قاری قرآن بننا۔ یہ تھے علی ثقلین بن عبد الرؤف ملی۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ اس بچے کو قاری القرآن، عالم دین، عالم بعمل بنائے، اپنے والدین کی آنکھوں کی ٹھنڈک بنائے۔ اب آپ کے لیے، آپ کے سامنے نظم کے لیے تشریف لاتے ہیں شاعر اسلام محترم جناب بھائی اسد اللہ گل صاحب، اور تواڈے سامنے نعتیہ کلام پیش فرمان محمد اسد اللہ گل صاحب۔ کہ رات کا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا عشق دی مرض والا تے دوجا جاگدا سکتے بیمار راتی، تے ایک جاگدا چور جو سنیتی تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ باہر سے شام جدوں سارے سو جاندے، ایک جاگدا پروردگار راتی، دکھیاں دیندی بھی دکھ ٹالے اللہ کول منگدا سہی، ہوندا نہ کو سانجی بائی بالے اللہ کول منگدا سہی، دکھیاں دیندی بھی دکھ ٹالے اللہ کول منگدا سہی، ہوندا نہ کو سانجی بائی بالے اللہ کول منگدا سہی، کن کے مولا کائنات بنائیے، تیری تخلیق ہتھ نال فرمائیے، کن کے مولا کائنات بنائیے، تیری تخلیق ہتھ نال فرمائیے، بندہ بن خود نو سنبھالے اللہ کول منگدا سہی، ہوندا نہ کو سانجی بائی بالے اللہ کول منگدا سہی، جنت ستارے سب اودیاں نشانیاں، آندا جاندا سورج بھی دسدا کہانیاں، جنت ستارے سب اودیاں نشانیاں، آندا جاندا سورج بھی دسدا کہانیاں، دکھ وچ زندگی نہ گالے اللہ کول منگدا سہی، ہوندا نہ کو سانجی بائی بالے اللہ
ਕੋਲ ਮੰਗਦਾ ਸਹੀ ਦੁਖੀਆਂ ਦੇ ਦੇਵੇਂ ਦੁੱਖ ਟਾਲੇ ਅੱਲਾ ਕੋਲ ਮੰਗਦਾ ਸਹੀ ਚੰਨ ਤੇ ਸਿਤਾਰੇ ਸਭ ਉਹਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਆਂਦਾ ਜਾਂਦਾ ਸੂਰਜ ਵੀ ਦੱਸਦਾ ਕਹਾਣੀਆਂ ਚੰਨ ਤੇ ਸਿਤਾਰੇ ਸਭ ਉਹਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਆਂਦਾ ਜਾਂਦਾ ਸੂਰਜ ਵੀ ਦੱਸਦਾ ਕਹਾਣੀਆਂ ਦੁੱਖ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾ ਗਾਲੇ ਅੱਲਾ ਕੋਲ ਮੰਗਦਾ ਸਹੀ ਹੁੰਦਾ ਨਾ ਕੋ ਸਾਂਝੀ ਬਾਈ ਵਾਲੇ ਅੱਲਾ ਕੋਲ ਮੰਗਦਾ ਸਹੀ ਦੁਖੀਆਂ ਦੇ ਦੇਵੇਂ ਦੁੱਖ ਟਾਲੇ ਅੱਲਾ ਕੋਲ ਮੰਗਦਾ ਸਹੀ اور چند اشعار نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سارے جگ دے معلم میرے مصطفیٰ رب دی جنت نو رستا ہے جاندا کیڑا سونے آقا نے سانوں دسا چھوڑے اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے مال و زر سارا کنبہ قبیلہ تے مال و زر سونے آقا تو سب کچھ لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوانو کلمہ پڑھا چھوڑے رب دا قرآن پڑھے کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان رب دا قرآن پڑھے کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے حجراں تے شجراں نو سن پوج دے اکو اللہ دے دارے تے جو کا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوانو کلمہ پڑھا چھوڑے رب دی جنت نو رستا ہے جاندا کیڑا ساڈے مدنی نے سانوں دسا چھوڑے جڑا حق نہیں مندا ہے درنو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا جڑا راز عمر دا منکر ہے او بندہ جو دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوں کے ساں ود سچ زمین تے نہیں آیا صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ نبی نال ویکھو کتنا بلند صدیق دا یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ بیٹی صدیق دیئے بیوی حبیب دیئے بیٹی صدیق دیئے بیوی حبیب دیئے ویکھو نبی دا خادم صدیق دا گرانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ
خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ السلام علیکم ماشاءاللہ یہ تھے اسد اللہ گل بھائی اللہ تعالیٰ ان کی آواز میں انداز میں برکت عطا فرمائے اب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں مقرر شرعی بیان فاضل نوجوان مبلغ اسلام حضرت مولانا ذیشان محمدی صاحب آف خان پور بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما حضرات ذی وقار اج دا عظیم الشان فقید المثال عظیم عظمت صحابہ پیغام صحابہ کانفرنس اللہ تعالیٰ اس کانفرنس نو سارے واسطے ذریعہ نجات بنائے حضرات ذی وقار نبی پاک علیہ السلام نال محبت کرنا پیار کرنا ایمان دی علامت ہے او بندہ مومن نہیں جرا بندہ سی مانیہ دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال محبت نہیں کردا نبی پاک علیہ السلام نال پیار نہیں کردا نبی پاک علیہ السلام نال پیار کرنا محبت کرنا ایمان دی علامت ہے کس طرح محبت ہونی چاہیے ہے ہر بندہ دعوے دار ہے کہ سانو نبی پاک علیہ السلام نال پیار ہے محبت ہے کیا آیا ہر بندہ جرا دعوے کر رہا ہے کیا سچا ہے اپنے دعوے اندر اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جرا بندہ میری سنت نال پیار کرتا ہے محبت کرتا ہے اس طرح ہی ہے جویں میں محبوب پیغمبر علیہ السلام نال محبت کرتا ہے اس حدیث تو پتہ چلیا کہ جرا بندہ نبی پاک علیہ السلام دے کئی ہوئے طریقے دے مطابق زندگی بسر کرتا ہے صحیح معنی دے اندر یہی بندہ امام کائنات علیہ السلام نال محبت کرتا پیا ہے اخوکلی زبانی دعوے داری علی محبت کام نہیں آئے گی بلکہ ہر لمحے اندر ہر وقت اندر ہر لمحے اندر ہر ٹائم اندر ہر گھڑی اندر امام کائنات علیہ السلام دی اطاعت ضروری ہے اطاعت تو بغیر نبی پاک علیہ السلام نال محبت قائم نہیں ہو سکتی جب تک میرے پیغمبر علیہ السلام نال محبت قائم نہیں ہوئے گی اس وقت تک بندہ مومن نہیں جب تک بندہ مومن نہیں اس وقت تک وہ بندہ کامیاب و کامران نہیں مالک کائنات نے اپنی کتاب قرآن پاک اندر اعلان فرمایا قد افلح المؤمنون تحقیق مومن بندے فلاح پا گئے کامیاب ہو گئے مومن کون نے فرمایا جڑے بندے امام کائنات علیہ السلام نال محبت کردے نے کیویں دی محبت جویں صحابہ کرام نے محبت کر کے وکھائی نبی پاک علیہ السلام دی بات آ گئی صحابہ کٹنا پی گیا کٹ گئے نبی پاک علیہ السلام دی بات دیتے صحابہ نو گھر بار چھڑنے پی گئے چھڑ دیتے نبی پاک علیہ السلام دی بات دیتے صحابہ کرام نو جانا تے نذرانے پیش کرنے پی گئے کر دیتے سارا کچھ قربان کر دیتا لیکن نبی پاک دی نافرمانی نہیں کیتے ایسی محبت ہونی چاہیے صحابہ کرام نے جویں محبت کر کے وکھائی ہے نبی پاک علیہ السلام نال آئیے حضرات ذی وقار توجہ کرنا غور کرنا کیویں دی محبت کام آئے گی جویں صحابہ کرام نے محبت کر کے وکھائی پیغام صحابہ کانفرنس ہے نا توجہ کرنا غور کرنا میری اور تسن محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासी अजमाइन। फरमाया बंदा उस वक्त तक मोमिन कोई नहीं, उस वक्त तक बंदा ईमान दी लज़्ज़त नहीं पा सकदा जिहड़ा बंदा अपने वालिदैन कोलों बढ़ के, अपनी औलाद कोलों बढ़ के और तमाम तर लोगों कोलों बढ़ के इमाम कायनात अलैहिस्सलाम नाल मुहब्बत कायम नहीं कर लेंदा है। और मैं ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासी अजमाइन। ए दुनिया के नात दे लोग, एक पासे वालिदैन दी मुहब्बत है, एक पासे इमाम कायनात अलैहिस्सलाम दा फरमान है। वालिदैन दी मुहब्बत छड़ी जा सकदी है, लेकिन इमाम कायनात अलैहिस्सलाम दी बात नहीं छड़ी जा सकदी। एक पासे औलाद दी मुहब्बत है, एक पासे नबी पाक दी बात है। औलाद नूं छड़िया जा सकदा है, लेकिन इमाम कायनात अलैहिस्सलाम दी बात नहीं छड़ी जा सकदी। आइए दुनिया के नाते लोग आए, सारा जग छुट दे, छुट जाना चाहिए, खानदान छुट देने, छुट जाने चाहिए ने, लेकिन इमाम कायनात अलैहिस्सलाम दी बात नहीं छुटनी चाहिए। इस चीज का नाम है मोहब्बत मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। किवें दी मोहब्बत, जिवें सहाबा इकराम ने मोहब्बत करके विखाई। तवज्जो करना, अल्लाह मैं कुर्बान जावां दुनिया के नाते लोग। एक गदे आ रहे हैं, हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर अलैहिस्सलाम नाल जा रहे ने, हाथ विच हाथ पाया है, गल्लां बातां हो रही ने, प्यार ते मुहब्बत ते उल्फत दियां है। अल्लाह दे पैगंबर ने पूछा है, ऐ उमर तू मेरे नाल कितनी क मुहब्बत करदा है, किन्ना क प्यार करदा है? हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु कहन लगे, ऐ महबूब पैगंबर सोनिया, मैं अपने वालिदैन कोलों बढ़ के, मैं अपनी औलाद कोलों बढ़ के तुसा महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल मुहब्बत करदा है। अल्लाह दे पैगंबर ने पूछा कि अपनी जान कोलों भी बढ़ के? हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे नहीं नहीं सोनिया महबूब पैगंबर, जान ते फिर जान ही होया कर दी है, मैं अपनी जान कोलों बढ़ के नहीं मुहब्बत करदा है। अल्लाह दे पैगंबर ने फरमाया, उमर ओ बंदा उस वक्त तक मोमन कोई नहीं, ओ बंदा उस वक्त तक ईमान दी लज़्ज़त नहीं पा सकदा जरा बंदा है अपनी जान कोलों बढ़ के मैं महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल मुहब्बत कायम नहीं करदा है। इन्नी गल मेरे पैगंबर ने फरमाई है। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे, ऐ महबूब पैगंबर सोनिया गवाह हो जावो, कसम है उस जात दी जेदे कुदरत कब्जे अंदर मैं उमर दी जान है। अज तो बाद हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु अपनी जान कोलों भी बढ़ के तुसा महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल मुहब्बत करदा जे। ऐ जे सोने मुहब्बत मुस्तफा अल्लाह दे पैगंबर दी बात आई, हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने ए नहीं फरमाया महबूब पैगंबर सोनिया सोचन दा मौका देवो, घर जाके तुहानू दसांगा मेरे फलां नहीं मानते, मेरे रिश्तेदार नहीं मानते। नहीं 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 सोने मुहब्बत का तकाजा कैसा है। अल्लाह दे पैगंबर ने बात बयान की थी। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने फौरन अपने इरादे छड़ दिते, अपने फैसले छड़ दिते, अपनी मन मर्जी छड़ दी, अल्लाह दे पैगंबर की अताअत की थी। इस चीज का नाम है मुहब्बत मुस्तफा। ये नहीं कि अल्लाह दे पैगंबर की बात आ गई, नहीं मेरे रिश्तेदार नहीं मानते, मेरा खानदान नहीं मानता, मेरे फलां नहीं मानते, मेरे सज्जन नहीं मानते। नहीं सोने इस चीज का नाम है मुहब्बत नहीं। मुहब्बत इस चीज का नाम है अल्लाह दे पैगंबर की बात आ जावे, खानदान छोड़ दे छोड़ जावे, अल्लाह दे पैगंबर की बात आ जावे, रिश्तेदार छोड़ देने छोड़ जान। और सोने हर लम्हे अंदर, हर वक्त अंदर, हर टाइम अंदर, हर घड़ी अंदर अल्लाह दे पैगंबर की अताअत करना ही नाम मुस्तफा है, मुहब्बत मुस्तफा है। अल्लाह दे पैगंबर दी अताअत तो बगैर सोनिया अल्लाह दे पैगंबर नाल मुहब्बत कायम नहीं। अल्लाह दे पैगंबर दी फरमा बरदारी तो बगैर अल्लाह दे पैगंबर नाल मुहब्बत कोई नहीं। जब तक अल्लाह दे पैगंबर नाल मुहब्बत कोई नहीं, उस वक्त तक बंदा मोमन नहीं।
جب تک محبت مصطفیٰ نہیں بندہ کامیاب نہیں. اللہ دے پیغمبر دی بات آ جاوے اپنی من مرضی چھڑ دینے اپنے ارادے چھڑ دینا اللہ دے پیغمبر دی اطاعت کر لینا. اس چیز دا نام ہے محبت مصطفیٰ. جو صحابہ اکرام نے محبت کر کے وکھائی. حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہہ سکتے سن نہیں محبوب پیغمبر سونے میری مرضی نہیں ماندی. نہیں اللہ دے پیغمبر دی بات آئی فوراً حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فیصلے بدلے اللہ دے پیغمبر دی اطاعت کی تھی. ایسی محبت ہونی چاہیے ہے. آئیے توجہ کرنا غور کرنا. میری تو سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مالک کائنات نے اپنی کتاب ہے قرآن پاک اندر اس بات دا اعلان فرمایا ہے. فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. فرمایا اے دنیا کے نات لوگا ہے جرا بندہ چاہتا ہے اللہ ساڑھے نال پیار کرے محبت کرے نہ ہے. ہر بندے دی تمنا تیار تے مانگ ہے اللہ ساڑھے نال پیار کرے محبت کرے پھر کیویں اللہ محبت کرے گا. فرمایا فتبعونی اللہ دے پیغمبر دی اتباع کرنی ہوئے گی اللہ دے پیغمبر دی فرما برداری کرنی ہوئے گی. اس تو بعد اللہ ساڑھے نال محبت کرے گا پیار کرے گا نہ اور اللہ تعالیٰ کامیابی نال ہمکنار فرما دے گا. فرمایا وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا. فرمایا جرا بندہ اللہ دی اطاعت کر دے اللہ دے پیغمبر دی اطاعت کر دے ایسا بندہ دنیا اندر بھی کامیاب ہے کل قیامت دن بھی کامیاب و کامران ہے. آئیے سونیا محبت مصطفیٰ نائے پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے. توجہ کرنا غور کر دیا جانا کہ میری محبت ہے ہر لمحے اندر ہر وقت اندر اللہ دے پیغمبر دی اطاعت کرنی ہوئے گی. صرف کچھ لمحیاں واسطے ہے یا ایک مہینے واسطے محبت نہیں کرنی یا صرف نعرے بازی کر لینا ہے یا چنڈیاں لگا لینا ہے انجنی محبت نہیں کرنی. اوہ سونیا ایسی محبت جمیں صحابہ نے محبت کر کے وکھائی ہے. میں قربان جاواں صحابہ دی عظمت ہے پیغام صحابہ کانفرنس ہے اللہ میں قربان جاواں. میرے پیغمبر نے غزوہ تبوک دے موقع تے حکم جاری کیتا ہے اور میں جاؤ میرے صحابہ مال لے کیا وہاں صحابہ میں تہاڈی عظمت و قربان جاواں. اللہ دے پیغمبر دی بات جویں نکل دی نہ فوراً صحابہ عمل کرن واسطے تیار ہو جاندے نے. اللہ دے پیغمبر نے حکم جاری کیتا فرمایا جاؤ میرے صحابہ مال لے کے آؤ غزوے دی تیاری کرنی ہے. صحابہ نکل پئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ او بھی گئے نے 900 اونٹ نال ساز و سامان لدے لدائے لیان کے میرے پیغمبر دی خدمت اندر پیش کر دیتے ہیں. اسی طرح پیارا حضرت عمر رضی اللہ تعالی عنہ گئے نے کہن لگیا جب میں عمر نمبر لینا چاہنا اگے تے پیارے صدیق نمبر لے جاندے سانا آج میں عمر نمبر لینا چاہنا اللہ میں قربان جاواں. حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہوں نے گھر اندر جرا سامان ہے اس سامان متاندر آئے ادھا مال چکے اللہ دے پیغمبر دی خدمت اندر لیان کے پیش کر دیتا ہے. اسی طرح پیارا صدیق رضی اللہ تعالی عنہ او بھی مال لے کے آ رہے ہیں اللہ دے پیغمبر دی خدمت اندر پیش کیتا ہے. محبت ویکھنا محبت کیسی اللہ دے پیغمبر نہ لائے. پیارے صدیق نے محبت اندران کے سونے آئے سارا مال قربان کر دیتا ہے سارا مال اللہ دے پیغمبر دی خدمت اندر لیان کے پیش کر دیتا ہے. اللہ دے پیغمبر نے پوچھیا اے پیارے صدیق کی لے کے آئے آئے. پیارا صدیق کہن لگا محبوب پیغمبر سونے مال تہاڈی خدمت اندر اللہ میں قربان جاواں. اللہ دے پیغمبر نے پوچھا گھر والے واسطے کی چھڑ کے آئے آئے. اللہ دے پیغمبر دا پیارا صحابی کہن لگا اے محبوب پیغمبر سونیا
مال تہاڈی خدمت اندر اگر میں گھر والیاں واسطے ترجیح دیتی ہے، اللہ دے رسول دی محبت دی ترجیح دیتی ہے، اگر میں گھر والیاں واسطے چھڑ کے آیا وائے، اللہ دے رسول دی محبت چھڑ کے آیا وائے، میں قربان جاواں سونیا اے جے محبت مصطفیٰ ہے، اللہ میں قربان جاوائے، انہاں دتیاں نے جانا لالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، انہاں دتیاں نے صحابہ دتیاں نے جانا لالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، حبش نو ویکھ لو ذرا نسی ڈولیا بال دے انگاریاں تے ہولی نسی بولیا، اے کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، نبی دے اشاریاں تے قربان ہو جنتاں دے اونا لئی اعلان ہو گئے، گھر بار بیوی بچے مار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، اللہ اکبر، اللہ میں قربان جاوائے، اے سونے صحابہ او لوگ نے اللہ دے پیغمبر دی بات آ جاندی، اللہ دے پیغمبر دی بات دے اتے کٹ جاندے، ذبح جاندے، قربان ہو جاندے، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، کون نے بلال ہے رضی اللہ تعالی عنہ، اللہ دے پیغمبر دی محبت اندران کے کتے ماراں کھا رہے، کتے اپنی جاناں دے نظرانے پیش کر رہے، اے سونے صحابہ اکرام کتے کٹ دے پہنے کیے محبت مصطفیٰ، صحابہ اکرام کتے بیوی بچے چھڑ دے پہنے کیے محبت مصطفیٰ، صحابہ اکرام کتے سولیاں تے چھڑ دے پہنے کیے محبت مصطفیٰ، صحابہ اکرام کتے گھر بار چھڑ دے پہنے کیے محبت مصطفیٰ، کیویں دی محبت سونیا جی میں صحابہ اکرام نے محبت کر کے وکھائی ہے، ایسی محبت کرنی چاہیے ہے، اللہ دے پیغمبر دی بات دیتے کٹنا پہ جاوے کٹ جانا چاہیے، اللہ دے پیغمبر دی بات دیتے ذبح ہونا چاہیے پہوے تے ذبح ہو جانا چاہیے، سارا کچھ اگر چھوڑ دے چھوڑ جانا چاہیے، لیکن پیغمبر دی بات نہیں چھوٹنی چاہیے۔ ایتھے کی ہوندا ہے میری مرضی نہیں ماندی، میرا امام نہیں ماندا، میں کی کرا، اللہ دے پیغمبر دی بات ہے، اللہ دے پیغمبر دی حدیث تے ہے، لیکن میرا امام نہیں ماندا، میرا پیشوا نہیں ماندا، میرا مقتدی نہیں ماندا، کی کرا میں کی کرا، اللہ دے پیغمبر دی محبت دی طرف تکاں یا تیری بات دی طرف ویکھاں۔ سونے صحابہ کرام تے اللہ دے پیغمبر دی بات تے کٹ دے پئے نے، تو تے اللہ دی پیغمبر دی بات سن بھی لیندا ہے، ویکھ بھی لیندا ہے، پھر بھی چھڈ کے چلا جاندا ہے اپنے امام دے پیچھے، اپنے مقتدی دے پیچھے۔ ایسی محبت نہیں ہونی چاہیے کہ اللہ دے پیغمبر دی بات تے آ جاوے، حدیث تے آ جاوے، اللہ دے پیغمبر دا فرمان تے آ جاوے، لیکن اسی اپنے ائمہ نو لے کے ترے پھریے نہیں، ایسی محبت کام نہیں آئے گی۔ محبت کیسی ہونی چاہیے ہے کہ جتھے اللہ دے پیغمبر دی بات آ گئی سارا کو چھوڑ دے، چھوڑ جانا چاہیے، لیکن پیغمبر دی بات نہیں چھوٹنی چاہیے۔ اللہ کلو دعا ہے کہ اللہ صحیح معنی دے اندر اللہ دے رسول دی اطاعت کرن والا بنائے، اللہ دے رسول نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔